کسے نو کون بلائے نہیں 1 لکھ تے کئی ہزار وچوں ایڈا شان اچا کسے پائے رب کا اسرا قرآن اندر اور کسے نو سار کرائے نہیں غفور مدنی دلدار باجو کسے نال معراج منائے ہاں یا رب ہور نہ منگا تے تھو مینوں یار دے دیش پہنچا دے یا رب ہور نہ منگا تے تھو مینوں یار دے دیش پہنچا دے جتھے چاروں دین فرشتے وہ سونے دا شہر بتا دے جنہ گلیاں وچ تیرا دل بھر ٹریا اونا گلیاں دی خاک بنا دے یار آدم تے جے تو کرم کماوے اینو یار دی دید کرا دے ماشاءاللہ جی میں جس طرح دا سلانا نور جانا اسے واسطے میں آیا اپنا کھیو تو انہوں بڑی سوال پڑی تھی میں جاننا تو انہوں جی ترانہ سن لو ایک پتر ہٹاتے نہیں ملتے رب دیکھ لے بازار ترے اے پتر ہٹاتے تو رب دی پھرے دی بازار ترے اے دل ہے میرے داتا دی نیا میں کتنا مار ترے اے دل ہے میرے داتا دی اے پتر وکاؤ چیز نہیں اے پتر وکاؤ چیز نہیں مل دے کے چولی پائیے اے جا سستا مال نہیں کتوں جا کے مل لیا جلی اے سودا نقد بھی نہیں ملتا اے سودا نقد بھی نہیں ملتا تو رب دی پھرانی ادار ترے واہ مرشد صاحب کیا ہوا تاڑی مارو یار ترانہ ایڈا سونا آیا ہے اور تو پہلے ناظرین رسول مقبول جی اگلی گل بات کرنے واسطے ساڈے بہت ہی پیارے دوست علاقے دا فخر جناب چودھری طارق محمود گجر صاحب اور اج دے اس تقریب نو اگے ودان دیا سی اگلے خیال واسطے جناب چودھری طارق محمود گجر صاحب نو اگے منتظر سا آن میاں دے نعرے بجن گے میاں دے نعرے بجن گے میاں دے نعرے بجن گے دل دے اندر تو ہے جان ساڈی تو ہے دل دے اندر تو ہے جان